بیٹھے انہیں کہا وہ جویں اج اسلام آباد وہ ایک منڈے نے بدتمیزی کی چیف جسٹس آف پاکستان قاضی فائز عیسیٰ نوں لعنت پائی، حالانکہ انہوں یہ لفظ نہیں سی کہنے چاہیے۔ چیف جسٹس پورے ملک دی عزت ہوندا ہے، انصاف دی کرسی تے بیٹھا ہوندا ہے، انہوں نے لعنت پا دیتی، وہ پورے ملک چ وائرل ہو گئی۔ تے اے بالکل جائز نہیں، پاویں قاضی نال اتفاق ہوئے پاویں نہ ہوئے، قاضی انصاف پسند ہوئے پاویں بے ایمان ہوئے، وہ دا معاملہ اللہ نال ہے، جن نے فیصلہ غلط کرنا ہے قیامت نو جواب دینا ہے۔ جڑا قاضی ایک فیصلہ نیک کرے گا حق تے انہوں 60 سال دی بعد دا ثواب ملے گا۔ لہٰذا اس بچے نو نہیں چاہیے سی یہ بدتمیزی کرنی تاکہ پورے دنیا تے ملک دی بدنامی نہ ہوندی۔ اے لفظ بڑا وڈا میں تانوں سمجھا رہا میں کہ اپنے وڈیاں دی عزت کرو، وڈا افسر غلطی کرے تباہی لاوے انہیں قیامت نو اللہ نو جواب دینا ہے۔ ہاں اے میری گل لکھ لو بڑی وڈی میں الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ معزز سامعین حضرات، سننے والی میری واسب الاحترام ماؤں اور بہنوں، دیگر مذاقات سے آنے والے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے، جو ساری کائنات کا خالق و مالک۔ درود و سلام تاجدار مدینہ سرور قلب سینہ، ساقی کوثر، شافی محشر، عادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسنی والحسین مولا۔ پھر اوپرلا بند کر دو نا، پھر اس طرح آواز نہیں چلنی ہے دی۔ جد الحسنی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ۔ اوپرلا بند کر دو نا، پھر ہی چلے گا ساؤنڈ۔ نبی مکرم جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد رید ذرات لو زیادہ، پانی دے قطرات لو زیادہ، درختوں دے پتیاں لو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات، اللہ پاک دا عظیم کرم ہوندا ہے جنہوں اللہ اپنے محبوب دا درد کھاتا ہے۔ دنیا چ ہر مذہب واسطے کوئی نہ کوئی جگہ احترام دے لائق ہوندی ہے۔ اللہ پاک نے مسلمانہ تے اتنا بڑا احسان کیتا ہے، فرمایا کہ میں زمین تے تانوں اپنا ایک گھر دسیا ہے تے ابراہیم نے لب کے دیتا ہے۔ دسیا اللہ نے، ابراہیم علیہ السلام نے لبیا، کیڑیاں نے سراخ کیتا، اللہ نے کہا ابراہیم کیڑیاں جدر نو جان ایتھے کندال مارنی تے تینوں کعبے دی نی لب جائے گی، بنیاد لب جائے گی۔ سب تو پہلا گھر زمین تے اللہ نے اپنا گھر بیت اللہ بنایا۔ بیت اللہ بنایا بھی اچھا سونا، ہن جتنا سونا گھر اللہ دا اونا سونا اللہ نے کعبے دا امام نبیاں دا سردار محمد مصطفیٰ نے بنایا۔ اور ہر مذہب چ کوئی نہ کوئی جگہ احترام والی ہوندی۔
اللہ نے اپنے محبوب نے فرمایا کہ سونیا اعلان کرو کہ جننے توحید پرست نے اللہ نو ایک منن والے وہ اس گھر دا طواف کرن واسطے بار بار آمن۔ طواف کرنا بہت بڑی عبادت ہے، کعبے دا طواف کرنا، اور کعبے تو علاوہ کسی دا طواف ہی نہیں بندہ کر سکتا، اور جدے گھر دا طواف کریدا ہے بندہ او دی ہر گل نو مندا ہے۔ ایتھے نہیں کئی بنا کسی دی گل بہت ہی منی ہے، لوگ کہندے تو دے پائی او دا طواف کرنا، کہہ دیندے نا بندے اے جملہ بنیا ہے کہ تو دے طواف کرنا۔ یہ طواف بندہ او دا ہی کردا ہے جدے نال پیار بہتا ہوئے، دا مطلب ہے پوری دنیا دے جننے مسلمان گناہ گار تو گناہ گار بھی ہوئے تے طواف کس کردا کردا ہے؟ ہاتھ کھڑے کر کے بولو ذرا کدہ کردا؟ اللہ دا قرآن بے نیاز نے فرمایا، سنیے ذرا دھیان مسلمان بھائیو، امام عالی مقام حسنین دے نانا جان ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، خالق کائنات نے فرمایا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ بڑی کچھ لان ہے دی اللہ پاک دا قرآن کہندا پیائی، میں اپنے گھر نو برکت والا بنایا ہی، ہدایت دا مرکز بنایا ہے۔ اللہ ایک بستی واسطے ایک گروہ واسطے فرمایا نہیں، مدلل عالمین۔ میرا گھر تمام جہانہ واسطے ہدایت دا مرکز ہے۔ اتھے جڑے آندے نے بڑے بڑے گناہگار سدھے ہو جاندے نے مسلمانوں۔ عرض کرنا چاہ رہا میں حضرت امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، مبرے صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو، نبیاں دے سردار نال پیار لے کے بیٹھنے والے ہو، مصطفیٰ دی محبت نال پیار کرنے والے ہو، نبیاں دے سردار نال پیار لے کے بیٹھنے والے ہو۔ وہ کڈا سونا کار بیت اللہ جدیاں شانہ بڑیاں اونچیاں نہیں، اللہ اپنے بندیاں نو آزما لیندا ہے۔ سنو ذرا دھیان نال، اللہ دا گھر آباد کرنا میں اللہ آزمائش لیندا اپنے بندیاں دی کہ میرے بندے کنا امتحان لیندے نہیں۔ اللہ پاک فرماندے نے خلیل جی رب جلیل حکم کیے، سنیے ذرا دھیان دے نال۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، حضرت امام عالی مقام حسنین دے نانا جان ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، وہ کڈا کار سونا بیت اللہ ہے، جنہوں ویکھن نو ویرا اپنا بھی ترسدا ہے، جنہوں چھوٹا بھی ترسدا ہے، جنہوں جوان بھی ترسدا ہے۔ کڈا سونا مدینہ پاک ہے، جنہوں ویکھن نو ہر بندہ ترسدا ہے۔ اور میں کیا کرنا میں بڑی محبت دے نال جی کردا ہے زمزم پینے نو، ساری محبت نہ بارش نو۔ اللہ سونیا سانو تھوڑا جا ٹائم دے دے، اسی تیرے دربار چے جمعہ پڑھنا آیا ہوں، تینوں سجدہ کرنا آیا ہوں، تیرے اگے جھکن واسطے آیا ہوں۔ اللہ اکبر، اللہ تیرا تے تیرے نبی دے دردہ نبی اللہ زیارت کر کے آیا ہوں۔ اللہ میں دعا کرنا ہے جویں سال چے 6ویں مرہ تو مینوں لگے آئیں، اللہ اینا ساریاں نو بار بار مکہ مدینہ وکھا۔ بڑی محبت ہے، قسمیں میں خوش نصیب ہیں، اپنے نصیباں تے مینوں اللہ دی رحمت دے نال بڑی خوشی ہے کہ لوکی بار بار باہر دے ملکاں چ سیر کرن جاندے نے، اسی بار بار اپنے نبی محمد دی زیارت کرن جانے ہیں، بار بار مکہ مدینہ۔ دو سرکار مدینہ سرورہ قلب و سینہ نو ماننے والو عزیزان من، حضرت امام عالی بیٹا بیٹھ جائیں آپ پہلے کر، حضرت امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، بڑی محبت ہے تسانو جناب۔ اتلا سپیکر چل رہا ہے نا، دی وجہ تو گڑبڑ ہو رہی ہے، بند کر دو اتلا، پھر اس طرح جمعہ ہی نہیں پڑھایا جانا۔
حدو میرے امام عالی مقام دے نانا جان نو ماننے والو حضرت سرکار مدینہ سلو قلب سینہ نل پیار لے کے بیٹھنے والو زندہ دلانے لاہور شہر دے باسیو سنیے ذرا اللہ ازما لیندہ ہے پہلی ازمائش ذرا سنیے تیان نل والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اللہ اپنے بندیاں نو ازما لیندہ ہے، اللہ دے کے بھی ازماندہ، اللہ لے کے بھی ازماندہ ہے۔ اللہ پاک اپنے بندیاں نو گائے بگائے ازماندہ رہندہ ہے۔ بیت اللہ بھی بنایا تے نبی اللہ خلیل نو ازمایا ہے، انہوں وسایا تے حاجرہ نو ازمایا ہے۔ آج جنی مکے چ رونق کے جا کے ویکھ لاؤ، قسمیں ہوٹل نہیں لب دے، اوتھے جگہ نہیں لب دی، ایڈا وڈا اللہ دا گھر ہے، بہن نو جگہ نہیں لب دی۔ میں جمعہ پڑھیا ہے بیت اللہ چ تے سب تو آخری منزل تے اینی دنیا اوتھے اللہ جاندا جڑا صبح فجر والے جائے انہوں تھلے کعبے جگہ ملتی۔ وہ قسمت والے بندے نے جنہاں نو مکے مدینے دے جمعے لب دینے آتے، لاکھ جمعے دا ثواب ملتا ہے، 1 لاکھ جمعے۔ میں نے ایک بندہ ملیا، میں نے کہا نماز مجھے پڑھنا ہے، کہنا میں مکیوں آیا، میں کہا ماشاءاللہ حاجی صاحب تسی نماز پڑھ دے ہو؟ کہنا جی مولوی جی کعبے جی نماز پڑھیے کنا ثواب ہے؟ میں 1 لاکھ دا ثواب ایک نماز پڑھیے۔ آندہ بھی پہلو میریاں لاکھ تک تے پہنچو ہاں بھی کہنا سال چ کنیاں ہوندیاں؟ میں کہا بھی 5 تے 15 150 مہینے دی 1800 سال دیاں تے کہندا جناب والا مینوں جناب والا پہلو پوریاں کر کے دو، میں ایک نماز اتنے پڑھا تو مینوں لاکھ دا ثواب ہے، میرے کو اینیاں ہو گئی نے تھی پڑھ پڑھ تھک جانا، میں پوریاں کر آیا۔ دیکھو بندے کیسے صاحب کر دے۔ اللہ جنے بیٹھے نے 5 ٹائم اللہ اگے چکن دی توفیق عطا فرمائے۔ جڑا اللہ نو چکدا ہے وہی او دا فرما بردار ہے، باقی تے گلی باتی نے۔ میں صدقے جاواں، میں چاہنا میں ازمائش تے جمعہ پڑھاواں جویں قاری ارشد عالم دی اج جناب اعلیٰ ازمائش اللہ لئیے اینا انتظام کیتا ہے تے ویکھ لانا بارش نے کیا وے میں اپنے رب دیاں مرضیاں جناب اعلیٰ مننی ہے تے اچھا بھی اج مینوں پتہ لگا ہے اڑ مولوی پیر کوئی بھی بندہ ہے وہ طویل دھاگے نال بھی بارش نہیں جے روک سکدا، نہیں تے قاری ارشد نے بارش ہون دینی سی۔ وہ بولو یار اے سارے دا قبضہ کیدا ہے؟ اے اپنا قیدہ بنایا کرو، نہیں تے میں تے قاری ارشد اندر ٹیل لا رہے سا یا اللہ بارش نہ پا۔ یہ اللہ اپنی مرضی کردا ہے، اللہ ساڑھے فائدے چ سب کچھ کردا ہے۔ آج تسی ہاتھ چک کے کہنا ہے اللہ اسی تیرے فیصلے تے خوش ہاں، ہاں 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 اسی او دی رضا تے خوش۔ پھر چلایا اوپر والا پترو سمجھ نہیں آنی سپیکر دی تو پھر بندیاں نو جمعہ نہیں سمجھ آنا، ایک چلا لو یا ساؤنڈ چلا لو یا وہ چلا لو ایک۔ عورتوں نو آواز نہیں جا رہی ہے تو پھر انہوں چلاؤ گے تو پھر ادھر اصلو ادھر خراب ہوئے گا۔ چلا لو نا، چلا لو سو پھر تھوڑی کام کر لو تھڑی، چلاؤ انہوں بھی ہے۔ عرض کرنا چاہ رہا میرے امام عالی مقام دے نانا جان نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، مبر ساتھ نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والو۔ عرض کرنا چاہ رہا میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، اللہ ازمائش لیندہ اپنے بندیاں دی۔ قرآن آندہ پیا ہے نا اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا، اللہ اپنے نبیاں دی بھی ازمائش لیندہ ہے۔ یہ 3 بندے بڑے چکے پینے جدو بندے تے مشکل حالات آ جاندے نہیں، بندے بڑے بڑے اللہ کے چک جاندے نہیں۔ مولوی جی کوئی وظیفہ دس دو، مدنی صاحب کوئی وظیفہ دس دو، حضرت صاحب کوئی درود دس دو، حضرت صاحب کوئی ورد وظیفہ دس دو، ہر بندہ ازمائش چ آ جاوے تے مسجد جان کے امام صاحب نو پوچھ داوے حضرت کوئی اللہ توبہ کر دو، کوئی ساڈا ایمان بن جاوے۔ عرض کردہ پیا لاہور آؤ گل سنیے 3 بندے نے انہاں دی بھی اللہ نے ازمائش لئی ہے۔ اللہ ازمائشاں لے کے اپنے بندیاں نو
पास करदा है। ये तीन बंदे ने अल्लाह अकबर चुके पैने। आसमान तो अर्श अजीम तो आवाज आई, जबरील जरा जल्दी जाना, जरा पता लैके आओ इन्हां बंदियां नूं मसला की है। आन के जबरील ने सब तो पहला अल्लाह अकबर अल्लाह मेरे वीरा कोड़े दा दरवाज़ा खड़काया। सुनिया जे ते आन दे नाल नबी ने दा दरवाज़ा खड़काया। कहंदे नबी ने परेशान है, खैर है तेनों की मसला है। ते नबी ने दियां अखां डुल पईयां, दुखी दिल छेती डुल जाया कर देने। कोई औलाद दा दुखी, कोई माल दा दुखी, कोई कर्ज दा दुखी, कोई मर्ज दा दुखी, कोई दर्द दा दुखी, कोई कर्ज दा दुखी, और सारा जागी दुखा नाल भरिया है। अल्लाह दी कसम है, कई बाहर निकल के दुख फोल लेंदे ने ते कई ढिड विच ही दुख लैके कबरां च जा जांदे ने। कई यारां अगे फोल लेंदे ने, कईयां नूं वेखण नूं बड़े सोहणे लगदे ने, अंदर दुखां नाल भरे हुंदे ने, दुखां ने मारिया हुंदा है। अल्लाह अकबर अल्लाह है इक्को ही वल, अंगूरां दे कुछ मिठे ने कुछ खट्टे ने, किते अगले डंग दी जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। कई पीरी विच जवान दिसन, कई विच जवानी बुढ़े ने, किते चेहरे चोचो करदे ने, किते रंग रेंदे उड्डे ने। कई मारे हुए नसीबां दे, कोई बहुते करमां वाले ने, किते सोना ही सोना सोना है, किते कन्ना च पाउण वाले ने, किते लस्सी पीण नूं लभदी नहीं, कईयां कुत्ते दुधी पाले ने, किते गमां तो छुट्टी मिलदी नहीं, कई खुशियां दे विच अट्टे ने। है इक्को ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ हटे ने। वाह मौला तेरियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। ये बंदा बड़ा ना बेला परेशान है। जबरील आंदे ने, ओ नबी ने खैर है, तेरे दिल दी हा निकली, आंदा मैनू की पुछदा है। नबी ने आंदे की जिंदगी है, कदी अपने भी ठेडे मार जांदे ने, कदी लागों लंघ जांदे ने। नबी ने दियां जिंदगियां बड़ियां मुश्किल हुंदियां ने। नबी ने दे हालात, ओए अखां वालिया सवेरे जदों अख खोले ते चुंगी अमर सदू दा जहान नजर आए, ते घरों निकलन तो पहला दो नफल शिकराने दे पढ़िया कर मसला डा के, अल्लाह तेरा शुक्र है मैनू अखां वाला नूर अता फरमाया। उन्होंने पुछ जिन्हों ऐनक लगी है, उन्होंने पुछ जिन्हां दे अखां च मोतिये आ गए ने, इन्हां बाबियां नूं पुछना जिन्हां दियां अखां च मोतिये उतर आउंदे ने। और एक मेरी गल याद रखें, जदों अखां दा नूर जोबन नाल वेखे आवे ते जदों अखां जवाब देन कलेजे रुग पै जांदे ने। मेरे वीरां अखां वालिया अज जुमा सुन के दो नफल पढ़िया करी शुकराने दे। अल्लाह सोनिया तेरा शुक्र है तू मैनू अखां अता कीतियां ने। जबरील ने वेख्या नबी ने क्यों रोना है, आंदा यार की दसीए, कई बार ढिड दे जम्मे भी साह छड़ जांदे ने, ना रहन वालियां बीवियां भी साथ छड़ जांदियां ने। ते वीरा नबी ने नू हर वाले सहारे दी लोड़ है। कई बार नबी ने बंदे गलियां च डिग पैंदे ने, जबरील दे दिल विच रहम आया। अल्लाह पाक फरमांदे ने जबरील नू पुछना की चाहिदा है। हुण जदों मेहरबान मालक हो जाए, आंदा जी मैं की करना है, मैनू ते अखां ही चाहिदियां ने। जबरील ने हाथ फेरिया, अल्लाह ने अखां दा नूर अता फरमा दिता। ਇਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਨੂਰ ਨਾਲ ਚਮਕਣ ਲੱਗ ਪਈਆਂ ਨੇ। ਇਹ ਵੇਖ ਕੇ ਬੰਦਾ हैरान हो गया, मैनू जहान नज़र आ गया है। अल्लाह अकबर। जबरील आंदे ने हुण तैनूं कोई काम दी लोड़ है, की कारोबार करना पसंद करना है? आंदा जी मैनू भेडां बकरियां नाल बड़ा प्यार है। हर नबी ने भेडां बकरियां चारियां है। आंदा जी मैनू भेडां बकरियां नाल बड़ा प्यार है। एक लाहौरीया तुहानूं मशवरा दवां, जिस घर च बकरी होवे ना, बकरी उत्थे अल्लाह दी रहमत बड़ी हुंदी जी। अपनी छत ते कोई बकरी रखो। लाहौर छत्तां वेखलियां हुंदियां ने, उत्ते उत्ते बकरियां रखो। एक बकरी का बच्चा लवो,
ایک تے پیغمبراں دی سنت ہے، دوجا بکری دے دودھ چ جڑی ہے نا اللہ نے شفا رکھی ہے، گاں دے گوشت چ اللہ شفا رکھی، لذیذ اونٹ دا گوشت نبیاں دی پسندیدہ کھانا۔ میں اللہ وڈا گوشت نہیں کھاندا، سعودی عرب میں وڈا گوشت نہ اونٹ میرے اگے رکھیا، اسی سنت سمجھ کے کھادا۔ تسی بھی چھوٹی چھوٹی چیزاں تے عمل کریا کرو۔ بڑی وڈی گل سمجھاؤن لگا ہے، جبریل کہندے نے پیڈاں بکریاں نال پیار کہندا جی، جبریل نے بکری لیا کے دیتی، اللہ پاک دی شان ویکھو، نبینے نے بکریاں چاریاں اللہ نے اجڑ بنا دیتے، اجڑ بنا دیتے بکریاں واسطے، جدھر ویندے نے مال ہی مال۔ جبریل آیا آن کے کہندا کوڑیا تیرا کی حال ہے؟ کہنے جی میرا کی حال پوچھ دے جے، لوکی تے مینوں جناب اعلیٰ کول نہیں بہن دین دے، مینوں کوڑ دی بیماری چلی ہوئی ہے۔ اللہ اکبر اللہ، ایک کوڑ دی بیماری لگ جینا تے ایک نسخہ عمل کریا کر۔ بابا جی عبدالرشید مجاہد آبادی اللہ عمر چ برکت فرمائے، کہندے ایک حلوائی سی میرے کول جمعہ پڑھنا ہوندا سی، انہوں کوڑ دی بیماری لگ گئی، اینا علاج کرایا او دا کوڑ ٹھیک نہیں ہوندا سی۔ ایک دن کہن لگا مولانا بڑیاں پریشانیاں نے، علاج کرا کے تھک گئے، آج بھی کئی دکھی نے گولیاں کھا کے تھک گئے نے، اللہ اینا دکھیاں نو اپنی رحمت نہ شفا دے دے۔ جبریل کہندے نے ہاں بھی تینوں کی چاہیدہ ہے؟ مولانا عبدالرشید مجاہد آبادی آندے نے، میں انہوں کیا تیری ماں زندہ ہے؟ کہندے میری ماں زندہ ہے۔ کہندے نے میرے کول آ جاؤ، اپنی ماں دی جتی ہاتھ پھڑ کے سر تو اچھی کر لویں تے آکھی عرشاں والے آ میری ماں دی جتی ہے، میں اپنے سر تو انہوں اچھیاں کر دیتا ہے، اے دے قدمہ چی میں نہ بہنا ہے، اے میری ماں بڑی عزت والی ہے۔ عرشاں والے تو قرآن چکیا ہے، نبیاں تو بعد اگر کسی دی اطاعت کرنی ہے تے ماں باپ دی اطاعت کرنی ہے۔ اللہ سونیا میری اب بیماری دور کر دے، اگر میرا ادب تینوں پسند ہے میں ماں دا اینا ادب کیتا ہے۔ مولانا صاحب لکھ دینے اللہ پاک نے اگلے جمعے تو پہلا انہوں صحت عطا فرما دیتی۔ گجراں والے نا ایک میرے دوست نے مولانا شاہ سلیم صاحب پروفیسر نے، پڑھے ہوئے سکولاں دے مالک نے، تے کہندے نے مدنی صاحب میں تانوں گل سناواں، ساڈی ماں فوت ہو گئی، اسی بڑے زیور کنا جی مال والے تے جائیداد والے، تے ساڈی ماں فوت ہو گئی، سارے پراواں نے ونڈی پائی، چلو بھی ماں دیاں کیڑیاں شیواں ونڈنیاں نے، کہندے ساریاں نے ونڈ لئیاں، مینوں آندے نے تو ہاتھ رکھ کیڑی شے تے رکھنا ہے؟ آندے نے مینوں کچھ نہیں چاہیے دا، صرف ماں دیاں پرانیاں جتیاں تے کپڑے مینوں دے دے، ماں دیاں جتیاں تے کپڑے مینوں دے دے، ماں دیاں جتیاں تے کپڑے مینوں دے دے۔ ہائے ہائے قسمت والے وہ ہیں جن کے مائیں ہیں، قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں۔ یہ صہیب امین بچاؤ، یہ دی ماں نے دے سوٹ بھی سامبے ہونگے، یہ دیاں جتیاں بھی سامبیاں ہونگیاں، یہ میرے پتر دی کڑی ہے، اے میرے پتر دے نابیالہ کپڑے نے، ماما بچیاں دے کھلونے بھی سام لیندیاں نے۔ اللہ اکبر، میری ساس میرے بچیاں نو اپنی بچیاں دیاں دور دے کھلونے سام کے رکھے تے میرے بچیاں نو دیندی رہندی ہے۔ میں حیران ماواں نو پیار ہی کنا ہوندا ہے نا پتراں نال۔ قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں، کیوں پاس بلاتی ہیں، دودھ پلاتی ہے، سینے سے لگاتی ہے، لوری سناتی ہے، دیکھنے آتی ہے، ڈھونڈ کے لاتی ہے، یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے،
ابر لاتی ہے۔ قسمت والے یہ ہیں جن کی مائیں ہیں، مائیں ہیں۔ بڑا درد والا جمعہ ہے، میں چاہنا ایک ایک گل پلے بنا جاواں۔ کہندے نے اللہ والے تینوں کی چاہیے؟ کہندے جی مینوں کوڑ چلیا تے لاگے نہیں لوکی بہندے۔ کہندے نے جبریل نے ہاتھ پیریا، اللہ پاک نے شفا عطا کر دیتی۔ کہندے گنجیا جی کوڑیا تینوں کی چاہیے؟ کہندے جناب سنو ذرا دھیان، مینوں گائیاں نال بڑا پیار ہے۔ جبریل نے گاں لیا کے دیتی، اللہ پاک نے اجڑ بنا دیتے، دن بدل گئے۔ جبریل آندا گنجیا تیرا کی حال ہے؟ کہندے جی لوکاں مینوں گنجا کہہ کے میرا نا ہی پا دیتا ہے۔ جبریل نے ہاتھ پیرے اللہ وال دے دیتے۔ سنیا جے دھیان دے نال، آندے نے تینوں کیڑیاں چیزاں نہ پیار؟ آندا جی مینوں جناب اونٹاں نہ پیار ہے۔ اللہ اکبر، اللہ اینوں اونٹ لیا دیتی، اجڑ بن گئے، اللہ پاک نے اجڑ بناتے۔ ہن سنیا جے قرآن، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا۔ اللہ پاک فرماندے نہیں میں اپنے بندیاں دیاں زمائشاں لے لینا ہے۔ خسرو جی اس لاہوریا اینے می چایا ہے میرا دل جت لے آئی۔ مینوں بڑے بندے مکے چ کہندے سن مدنی صاحب ٹکٹ اگے کراؤ، ایک جمعہ ہو رہے تھے رہ کے جاؤ۔ میں کہا نہیں میں اشتہار چھپے نے میں لاہور جانا ہی جانا ہے، میں اس میں دل خوش کر دیتا ہے۔ تسی اینی می وردے دے وچ جمعہ پڑھنا ہے۔ میں خوش ہو گیا ہیں جدے واسطے آئے جے رحمان کنا خوش ہویا ہوئے گا۔ اینو کہندے نے محبت ہے، اینو کہندے نے پیار۔ اللہ دی قسم اٹھانا ہے جی میں بارش دا سینہ چیر کے تسی مسجد چاگے جے او پتھرہ دے سینے چیر کے رزق دیندہ ہے۔ آج انشاءاللہ انہیں تاڑیاں چولیاں پار دینی ہیں، میرا یقین کہندہ انہیں رحمت دے دروازے کھول دینے نے۔ ایسے بھی آجی عمرے تو آئے، حج کر کے ہے تو دی دعا بڑی قبول ہوندی۔ میں تانو دعا دینا جنہیں بیٹھے اللہ سونیا اینا ساریانو صحت والی، ایمان والی، عزت والی، توحید والی زندگی عطا فرما۔ سارے آمین کہو نا۔ دین بدل گئے، قرآن آندہ تلک الایام نداولوہا بین الناس۔ اللہ دن ہیر پھر کے لے آندہ ہے، ہن دن بدل گئے، بڑے وقت بدل گئے۔ ہمیں سن ذرا دن چنگے آ جن، رتاں بدل دیاں رہندیاں، دن چنگے مندے آندے رہندے، سدا دن اکو جے نہیں رہندے۔ آج مسجد تے چھت کوئی نہیں، ایک دن آنا ہے، ایتھے ٹیلاں لگیاں ہونیاں نے، پر کئیاں ساتھیاں نہیں ہونا، مدثر نہیں ہونا۔ ساڑھے تھے بابا جی بیٹھے نے سفید داڑھی والے، کی نام ہے؟ حاجی رفیق صاحب نہیں ہونا، قاری ارشد عالم نہیں ہونا، ناصر مدنی نہیں ہونا۔ اے مسجد ویرہ منزلہ بندیاں جان گیاں، قیامت تک آباد ہوندی جائے گی۔ بھائی صہیب امین نہیں ہونا۔ اے گل بڑی وڈی ہے، بڑا وڈا جملہ کہن لگا ہے، جدوں اللہ دن پھیر دے وے ہر والے ڈریا کر، رتاں بدن لگیاں دیر۔ سویرے اینا سورج چڑھیا سی، اینا سورج چڑھیا گرمی دی انت، میں کرو نکلیا پسینے نہ پر گیا۔ حالہ کرو نکل گڑی تک ٹائم کنا کو لگ دا، پسینے نہ پر گیا، میرے کپڑے پیچ گئے بھی اینا حبس، پر اللہ نے ویخ آنجی جمعے تو پہلا ہی می پا کے موسم ٹھنڈا کر دیتا۔ یہ ہو دیاں شانہ ہے۔ عرض کرنا چاہ رہا میں طالب گل بڑی ایمان والی ہے، میریاں پہنا بھی دھیان نہ سنن۔ دن بدل گئے، اللہ پاک فرماندے نے جبریل ذرا پتہ کر کے آنا، تینہ بندیاں دا پتہ کر کے آنا، انہوں میں بھی یاد ہے کہ نہیں، رب بھی یاد ہے کہ نہیں۔ جبریل نے سب تو پہلا آن کوڑے دا دروازہ کھڑکایا، آندے کوڑے آؤ اللہ دے نام تے ایک گاں دا سوال ہے، میں دن دا بھکھا ہے، مینوں ایک گاں دے دے۔
کہن لگا جا کام کر جا بوتھا پنے آئی منہ بھاڑ کے منگے آئی تینوں ایک گاں پھڑاواں پھر دوجا آوے گاں پھڑاواں میں شاماں تک ویلا آ جاواں جا کام کر جا کے تھے کئی بندے فقیر نو چھڑک دینے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سائل نو جھڑکنا نہیں کئی بندے آندے تو ہٹا کٹا ہے یہ بھی گناہ ہے کئی کہندے تو حقدار نہیں یہ بھی گناہ ہے جیڑا مرضی آن کے ہاتھ کرے نہیں دے سکدا تے کہے اللہ تیرا بھلا کرے پر جدے نام تے منگے آئے او دے نام تے دے دے انہیں قیامت نو آپ حساب دینا ہے اللہ دے نبی فرماندے نہیں فقیران دے منہ تے قیامت نو گوشت نہیں ہوئے گا صحابان دے نے سونیا کیوں فرمایا وہ نجائز منگ دے ہونگے بیکاری ہونگے پیشہ ور فقیر ہونگے پر آپ مسئلہ سنی جڑا بوئے تے آئے انہوں مولنا نہیں جڑا اللہ دے نام دا سوال کرے انہوں مولنا نہیں اے بیخ لفظ وڈا ہے کہندہ گنجیا کوڑیا انیا گل سن تسی بڑے بندے رول دے سو دکھی سو کوڑیا وقت دی گلی ویلا گیا ہاتھ نہیں ہوندہ او دے نام تے دے دے جنہیں تینوں کوڑ ختم کیتا ہے اندھا جا کام کر جاگے میں تے شروع تو بالکل ٹھیک ٹھاک اپنی کات بھول گیا تے جبریل نے چولی چک لیں آندے عرشاں والے آؤ جے انجدہ سی تے انجدہ ہی رہن دے نہیں تے جنجدہ ہے سی انجدہ ہی کر دے جبریل اینی گل کی تھی کہندے خوش قسمتی ایک وراں دروازہ کھڑکان دیئے تے بعد قسمتی بار بار دروازہ کھڑکان دیئے تے دھنا بندہ ہے اوے جڑا ویلا سام جاوے جبریل گل کر کے ترے تے اکھاں تو او جلو ہو گئے تے ایک کوڑے دا مال بھی گیا تے سیت بھی گئی ہن لب دا پردہ گلیاں ویچے تے کتھوں بندہ لب داوے ایک ایک گلی پھول ماری ہنو بندہ ہی نہیں لب دائے مال بھی گیا تے سیت بھی گئی آدھے گنجے آؤں اللہ دے نام تے ایک اونٹ دا سوال ہے کہندا جا کم کر جا کے تینوں اونٹ پڑاواں تے دجاوے تے میرا تے جی واڑا ویلا ہو جائے گا کم کر انہیں کہا گنجیا تیرے سر تے وال نہیں سی تے اللہ نے تینوں وال دیتے نہیں وہ دے نام تے کونٹ منگے آئے آندھا جا کم کر جا کے میں تے شروع تو جدی پشتی میرے جبریل نے دعا کی تی اللہ جے انجدہ سی تے انجدہ ہی رہن دے بولو جے انجدہ سی تے نہیں تے جنجدہ ہے سی انجدہ ہی کر دے اینی گل کی تی تے گنجے دے وال بھی گئے تے مال بھی گیا آن نبی نے دا دروازہ کھڑکایا آن کے کہندے نبی نے اللہ دے نام تے ایک بکری دا سوال جنہیں تینوں اکھاں دیتیاں نے تے نبی نہ روندہ روندہ باروں نکل آیا جدو دروازہ کھولے آگے بندہ کھڑائے کہندہ اللہ دے نام تے ایک بکری دا سوال جنہیں تینوں اکھاں دیتیاں نے تے جبریل ویک دینے بندہ رون لگ پہ آئے روندہ روندہ باہر نکلے آئے وقت بدل لگ گیا منٹ نہیں لگ دا وقت بدل لگ گیا ٹائم نہیں لگ دا جبریل کہندے نے اللہ اکبر اللہ بھئی تیرے کو ایک بکری کی مانگ لے تو رون لگ پہ اینا ہی تھوڑے دل دائیں تینوں رونے پہ گئے نے تے جڑی گل نبی نے کئی سونے دے پانی نہ لکھن والی ہے کہندہ یار رویا اس وجہ تو نہیں کہ تو میرے کو بکری مانگ لیے کہندہ پھر رویا کیوں ہے ہندہ رویا اس وجہ تو ہے نا ایڈی وڈی ہستی دا تے مانگ دا ایک بکری ہائے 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 نام ایڈا وڈی ہستی دا تے مانگ دا ایک بکری میرے یار دے پیسے پجے نے مینوں بھی پجا ہی نوٹ پھڑاتا ہے اللہ عمر چ برکت فرمائے اللہ پتر صحت والی زندگی دے میریاں بھیناں بھی دھیان نہ سنن میرے ویر بھی دھیان نہ سنن جنہاں نوں سمجھ آنا ہے انہاں اینی اچھی سبحان اللہ کہنی انشاءاللہ آج جنہ مجمع ہے مسجد دیاں دیواراں گون جاون تے جتھے پائی وکاس بیٹھا اتھوں تک آواز جاوے مینوں لگدا اج بیگم دے کمرے چ ہی بیٹھا ہے اللہ انہوں صحت دوے کہو یار آمین بھائی نو بخار ہے میرے یار نو اللہ شفا عطا فرمائے صحت والی زندگی دے اے مجمع جنہ بیٹھا ہے نا ہن جنوں سمجھ آنا ہے اللہ تے مہربان ہو جڑا سنو آندے نے یار منگی ایک بکری تے روندا پیائیں کا دے رونے پہ گئی جڑ پھر دے پینے تیریاں بکریاں دے آندا نا ایڈی وڈی ہستی دا جنہیں مینوں اکھاں دتیاں نے تے منگدا ایک بکری کہندے نے بھلے آئے جے کدی او دے نام تے ساریاں بکریاں بھی منگے میں بکریاں بھی دیواں تے آپ بھی تیرا نوکر بن جاواں
ना एडी वड्डी हस्ती दा ते मंगदा एक बकरी। सानू इत्थे चंगे भले बंदे नूं कहंदे नहीं अल्लाह दे नाम ते कुछ दो असीं ने भला होवे तेरा। ओए जिन्ने तेनू सेहत दित्ती जेब चों कढ़ लिया कर कुछ। मैं सऊदी अरब जद्दे खड़ा सा ते गड्डी दे शीशे दे नाल एक बीबी आई, जिद कर गई। उन्हें कहा साडा ज़ियोपुर रहमान मौलवी साडा मेहमान है, अल्लाह दा मेहमान। वो जिद कर गई। मेरी जेब च ना टुटे पैसे है सी रियाल, मैं उस वेले कढ़ के उन्होंने दिते। तो जनाब वो बंदे नाल बैठे सन मेरे, कहते मौलवी साहब तुसी भी इनू दिते ने। मैं कहा उंज तुहानू नज़र नहीं आता, मौलवी भी सदका खैरत कर दे, उंज तुसीं सानू भंड दिता भी मौलवी खैरत नहीं कर रहे। सच्ची गल कर रहे। हुण जो लोगों ने साढ़े बारे मशहूर करता भी मौलवी खर्चा नहीं करते। आ किन्ने बैठे जे आ कारी अरशद नूं पुछना, मैं जो पिछला जुमा पढ़ाना सा इनू 10,000 रुपया दे के गया सा कि नहीं दे गया। आ पुछ लिया कारी बैठा। और मैं उंज तुहाडे जिन्ने बैठे तुहानू भी समझा रहा, अज हथ खड़े करके वादा करो जिहड़ा अल्लाह के नाम ते सवाल करे भावें चवानी देनी पवे उन्हें दवोगे इंशाअल्लाह। हुण चवानी साडे मुल्क च चलदी नहीं, चवानी नहीं हैगी हुण है ते रुपया भी नहीं हैगा ते दो भी नहीं हैगे। ओए हड्डी फही ने ना ते कुछ ना कुछ जेब च हुंदा है कि नहीं हुंदा। उच्ची बोलो हुंदा है कि नहीं हुंदा। हर बंदे कोल हुंदा। बल्कि फकीरां कोल भी मोबाइल हुंदे ने, उन्होंने कह भाई नंबर दस तेनों मैं जैस कैश कर देना। अजकल फकीरां कोल भी मोबाइल है ने, उन्होंने कह भाई तेन बैलेंस शेयर कर देना है 100 का 50 का 10 का, तो तू पैकेज ला ली। ओए उहदे लोड़ है ना। हर अजकल रोटी की लोड़ घट है, पैकेज की लोड़ बहुती, मोबाइल की लोड़ बहुती है, नमाज की लोड़ घट है, बैलेंस की लोड़ बहुती है। मोबाइल च पैकेज लगा हुए, नमाज पढ़ी भावें नहीं पढ़ी, मोबाइल चलना चाहिए। और बोलो हो रहा कि नहीं हिंज हो रहा। अल्लाह अकबर अल्लाह अकबर। जरा लफ्ज़ सुनने वाला ही मेरिया भैनां भी ध्यान ना सुनन, मेरे वीर भी ध्यान ना सुनन। भैनां साडियां मावां बड़ियां चंगियां, घर बूए ते फकीर मंगण आउणा, आटे दी कौली भर के मां ने थैले च पा देनी। पहले फकीर आटा ले जाते सी ना, ते मावां कौली भर के आटा पा देना। वजह की सी, मावां दा कीदा सी कि जिदे नाम ते मंगण आया है उन्हें ते साडा घर वसाया है। वसदियां घरां च कोई खाली मुड़े ते घर फबदा नहीं। आप बुजुर्ग बैठे ने जिन्हें अज इन्होंने पूछो कि वसदे घरां च कदी खाली कोई गया सी। सालन देन आउंदे सी ना कोई नाल दे घर वाले, ते मासी ने भावें तोरियां ही पकाइयां हुंदियां सी, वो कौली च तोरियां पा देंदी सी भी साडे घरों भांडा खाली ना जाए। हुण एडे अंतरे ने भांडे भी रख लेंदे। सच्ची गल कर रहे हैं। और भांडे ना रखिया करो, और विआह दियां थालियां ना रखिया करो, गिलास ना रखिया करो। किसे करो भांडा आ जाए उन्होंने वापस मोड़िया करो, इस्त्री लै आओ मोड़िया करो, तार लै आओ मोड़िया करो, लीट लै आओ मोड़िया करो, जी कोई शै जरूरत दी लै आओ मोड़िया करो। वो भुल जावे, खुदा तो नहीं ना भुलदा। अब बंदे भुल जाते, हो नहीं भुलदा। तालब इंशाअल्लाह अल्लाह तेनू नहीं भुलेगा। तू अल्लाह नू याद बड़ा रखदा है, लफ्ज़ बड़ा ईमान वाला है। अल्लाह जमा लैंदा अपने बंदियां नू, अल्लाह दे के भी जमांदा, अल्लाह लैके भी जमांदा है। आ सुनी जरा ध्यान नाल, अल्लाह दा घर जिन्हें बनाया उन्होंने भी अल्लाह ने जमाया है। जिस घर दा मैं तवाफ करके आया है उन्होंने भी अल्लाह जमाया है। फरिश्ते कहते हैं अरशां वालिया थोड़ी जी इजाजत दे दे, असा वेखना वे कि तू अपने इब्राहिम नू खलील क्यों बनाया वे, अपना यार ते बेली क्यों बनाया है। सुनो जरा ध्यान दे नाल, मैं माला वाले सखी नहीं हुंदे, सखियां दे कोल माल नहीं हुंदे। इत्थे उथे दोई जहानी सखी कदी कंगाल नहीं हुंदे। सखियां दे कोल माल जमा नहीं होंदे ते सखी कदी कंगाल भी नहीं होंदे। अर्ज करदा पिया मैं, सुनो जरा ध्यान नाल। जद्दुल अंबिया इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम वक्त दे नबी भी रसूल भी नहीं, ते आसमान तो फरिश्ते आए आन के वेखदे पे ने। अल्लाहु अकबर। अल्लाह अपने बंदियां नू आजमा लैंदा है। इन्नल लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मा इस्तकामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून।
اللہ اپنے بندیاں نو ازما لیندا ہے تے بندے ازمائش چ پورا اترن اللہ مول بھی پا دیندا ہے آن فرشتے نے کہا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر حضرت ابراہیم نبی دے کنا چ آواز پئی تے رس پیا گولدا ہے اینا مٹھا آواز ہے اللہ دا خلیل بول کے کہہ رہا ہے اللہ اکبر اللہ ہم آن والے ایک ورا پھر کہے اللہ بہت بڑا ہے اللہ بہت بڑا ہے ایک ورا پھر کہنا اللہ بہت بڑا ہے کہنے لگے نہیں میں کیویں کواں مینوں کی دیویں گا میں اللہ نو وڈا کواں کہندے نے اکرا کہہ تیری آواز بڑی سونی ہے تو کہہ رہا اللہ اکبر اللہ اکبر اللہ بہت بڑا ہے کہن لو تیرا تے اذان سن کے دماغ پاری ہو جاندا ہے کدوں اذان مکے تے میں گل شروع کراں اذان بھی لذت نہ نہیں سندا اذان بھی لذت نہ نہیں سندا اور رب دے ٹھیکیدار کھانا میں اللہ نہ بڑا پیار کرنا ہی اینو پیار کہندے ہی اوے میرے یار نو وڈا کہو یار مارنا بنیا کرو یار پال بنیا کرو یار دی عزت دے خیر خواہ بنیا کرو یار نال محبت رکھیا کرو یار دی جیب نو اپنی جیب سمجھیا کر یار دی عزت نو اپنی عزت سمجھیا کر یار دے گھر نو اپنا گھر سمجھیا کر لفظ ویکھ یار یار دا نام سنیا ہے تے کی کہندا پیا ہے بڑی تیرا یار پھس جاوے یاری چھڑ جانا ہے کاپ ککھاں دیاں کلیاں رین کھڑیاں سنے گچ حویلیاں ٹہ جاندیاں دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے اوے گلاں سجن دیاں ہمیشہ یاد رہندیاں سجن دی گل نہیں بندہ بھولدا پاویں اوکھے ویلے ہوئے پاویں سوکھے ویلے ہوئے دن تے لنگ جاندے جبریل آندے نے 50 بکریاں دیواں گا کنیاں بکریاں کہندے نے نام اکرا کہیں اللہ بہت بڑا ہے انہیں کہا اللہ اکبر اللہ بہت بڑا ہے جبریل کہندے نے 50 بکریاں لے لاؤ پر اکرا پھر کہیں اللہ بہت بڑا ہے تیری آواز بڑی سونی ہے کہندے اللہ اکبر ہن کی دیویں گا کہندے تینوں 100 بکریاں دیواں گا کہندے نے اللہ اکبر اللہ بہت بڑا ہے جبریل کہندے نے اکرا پھر کہے اللہ بہت بڑا ہے میرے یار نو وڈا کہے میرے یار نو وڈیا اللہ بہت بڑا ہے جبریل کہندے نے اینی گل کیتی تے کہن لگا ہون کی دیویں گا کہندے تینوں ساریاں ہی بکریاں دیواں گا کہن لگے جدے تے ہاتھ رکھیں گا او دیواں گا جے پھر کمیں تے ساریاں دیواں گا جدوں نے کہا اللہ اکبر اللہ بہت بڑا ہے کہندے نے ہون کی دیویں گا جبریل دیاں جی سنو ذرا بولیاں آندے فرشتہ کہہ رہے ہیں ہون کی دیویں گا اکھاں ڈل پئیاں میرے خلیل دیاں کہندے نے گل سن پہ لیا میں بکریاں بھی دیواں گا آپ بھی او دے نام تے تیری بکریاں دا چھیڈو بن کے تیریاں بکریاں چارہ کراں گا تیریاں بکریاں بھی چار جبریل کہندے نہیں فرشتے حیران ہو گئے جفا پالیا خلیل اللہ نو ہاں جی جفا پالیا خلیل اللہ نو حیران ہو گئے اللہ اکبر اللہ کہن لگے نا جی دنیا دیتے اپنیاں بکریاں پڑھو میں تے ویکھن آیا سن اللہ پاک نو کیا سی میں ویکھنا خلیل کیوں بنایا ہے انہوں کہندے نے خلیل جنہیں او دے نام تے بکریاں بھی چاریاں نے آندے نے تُنہیں دیتا تیرا دیتا تیرے نام اتواریا
اللہ میرے یار نو صحت دے وے بھائی وقاص نو بخار سی میں اگے وے دعا کرائی اللہ صحت دے وے تے بھائی سہیب نو اج میں جمعے چ بڑا یاد کیتا ہے وہدی تصویر لگی ویکھی قسمے میرا دل ہل گیا سی کہ اللہ تو اپنیاں مرضیاں کرنا ہے تو جوانی چ بلائیں تینوں تھوڑ کوئی نہیں مینوں لوڑ کوئی نہیں تو دنیا چ جدوں بلائیں تینوں کسے دے اپنا بیالا حکم دی لوڑ کوئی نہیں تو مالک ہے پر اج جنے بیٹھے جے گل سنو جبریل امین کہندے نے فرشتیاں نے ازمایا خلیل کیوں بنایا ہے اللہ پاک دس دیتا کہ خلیل ازمائش پورا اترے ہے بکریاں بھی بچ گئیاں یار دی یاری بھی بچ گئی یار دی یاری بھی بچ گئی بکریاں تے ساڈے اتھے جنوں کہیے نا عمرہ کرنی جاندا ہجے کڑی ویاہن والی ہجے منڈا ویاہن والا اب بابیاں کو بڑے بڑے مسئلے ہجے چھت پین والی ہجے پلستر ہونے والا ہے ہجے منڈا ویاہن والا ہے ہجے گڈی لین والی چلیا اے سارے کم ہوندے رہنے ہی ایک میری گل یاد رکھ لا صحت وچ مکہ مدینہ ویکھ آیا زندگی دے مزے لوٹیا بڑھاپے چوتھے جایا تکے ہی جوانی چ جاؤ مکے مدینے ہوتے اللہ جاندا میں ویکھیا بڈھے بندے رلدے انہاں نوں سامبھن والے کوئی نہیں ہوتی تے جوان اتھے پجے پھردے نے مکے مدینے کدی کدھر کدی کدھر اللہ جنے بیٹھے نے بھائی وقاص سمیت قاری ارشد عالم سمیت میرے سمیت اللہ جنے بیٹھے بھائی مدثر سمیت قاری احمد صاحب سب تے مولا سب نو مکے مدینے قاری عمران صاحب سمیت بار بار حاضری نصیب فرما سارے ادھر والے بھی آمین کہو جنہیں کہ تو آمین کہی نا شنگائی پول نہیں لنگنا آج چونگی بڑی دور ہے اللہ اکبر بھائی وقاص آمین نہیں کہہ رہا سی اللہ جنہیں بیٹھے نے قسمیں دل خوش کرتا جائے نویں جمعہ بڑے درد نال تیرے سامنے تینوں سمجھا رہے ہیں کہ اللہ دے نام دے تے اپنا تن من دربان کریے ہندے نے بڑے محبت دے نال کملی والے محبوب نو ماننے والوں خودی شان دے کیا کہنے میں صدقے جاواں جملہ بڑا ایمان والا ہے میرے کملی والے محبوب ایک دن جرا تشریف فرمانے ایک یہودی آندا سونیا سودا لے جاؤ چونگی امر سدوتے مسلمان سودا لین جاندے نے مسلمان نو دار نہیں دیندا کملی والے بازار نکل دے نے اے مدینے دے بازار چ نکلے نے اللہ جاندا مدینے دا بازار ہے کملی والے محبوب دی نظر پہ گئی یہودیاں دا سونیا اے کھجوراں لے جاؤ کملی والے نے فرمایا میرے کول پیسے نہیں آندا سونیا سا منگے کدوں جدوں ہون گے دے دیا جے جدوں ہون گے دے دیا جے میرا نبی نہیں بولیا کردار مصطفیٰ بولیا وے کملی والے نے فرمایا جدوں ہون گے دے داں گا خدا کر معاہدہ لکھ کملی والے نے معاہدہ لکھ دیتا وے عرض کردہ پیامی جویں میرے پائی وقاص نے اللہ دے نام تے مسجد وقف کر کے لکھ دیتا اپنی 7 نسلاں تک بھی کہ لیدر نو منہ نہ کرے آج اس جگہ نو اے جگہ میں اپنے پرا دے نام تے اللہ نو وقف کر دیتی ہے وہ دے نبی دے دین نو وقف کر دیتی ہے تاکہ لکھن دا فائدہ کی ہے کہ سند باقی روے نصیحت باقی روے 7 نسلاں بھی آ جان تے آکھن ساڈے وڈیاں نے صدقہ جاریہ کیتی سی میں سلوٹ مارنا پائی وقاص نو ایڈی مہنگی جگہ لاہور چ تے کور جوگی جگہ لینی اوکھی تے کی نام سی پورا سہیب نام سی بچے دا ویکھو کڈا سونا تصویر لگی ہے بھوک لیندی ویکھ کے پر مرضی ہے نا اللہ دی اللہ جدوں بلائے وہ دے اگے کوئی بندہ حالت نہیں نہ سکتا وہ مرضی ہے اللہ سونیا میں سہیب نو ویکھیا نہیں ہوں تصویر ویکھی ہوں اللہ دا کار سونا بنا دے اللہ دی قبر سونی بنا دے اللہ سونیا دی ماں نو صبر دے دے بھراواں نو صبر دے دے پتر موئے نہیں پل دے ناسرا ہمیں ہو کے مرن فقیر او پینا کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر کملی والے محبوب سودا لے کے چلے گئے یہودی نے ایک دن نبی پاک نو روک لیا کہندا سونیا پیسے دے دو میرے نبی آندے معاہدہ لکھیا ہے ہجے دن باقی نے ایدا مطلب ہے لکھ لکھا ہوئے تے جناب سنو تے آنا برکت پیندی ہے رحمت ہوندی ہے نبی پاک نے فرمایا
ध्यान नाल तीन किस्म दे बंदियां दी अल्लाह दुआ कबूल नहीं करदा। एक बंदा जिहड़ा मुआदा करन लग्या सौदा लैन लग्या देन लग्या तहरीर नहीं लिखदा, मेरे नबी ने फरमाया ओदी भी अल्लाह दुआ कबूल नहीं करदा। जिहड़ा बंदा जनाब कर्ज लैके घर नहीं दसदा कि मैं फलाने दा कर्जा देना है, ओदी भी दुआ अल्लाह कबूल नहीं करदा। तीसरा मेरे नबी ने फरमाया सुनो जरा ध्यान दे नाल, जिहड़ा फजर वाले उठ के अपने बीवी बच्चियां नूं ये नहीं कहंदा नमाज पढ़िया कर कुरान पढ़ो, अल्लाह ओदी भी सारी जिंदगी दुआ कबूल नहीं करदा। साढ़े इत्थे टना दे हिसाब दे नाल बंदे बैठे ने जिन्हां कदी उठ के आप नहीं पढ़नी, हुण औलाद नूं की कहना, फिर कहंदे मौलवी साडीआं दुआवां कबूल नहीं हुंदियां, साडी अल्लाह मनदा नहीं। ओए अल्लाह किवें मन्ने, तू अल्लाह दी मनना है। यहूदी आंदा पैसे ते नबी पाक ने ना तहरीर कढ़ के विखाई, क्या तू लिख के नहीं दिता क्या इस दिन पैसे लैने? एदा मतलब है कोई काम करो तहरीर लिखिया करो, तहरीर लिखो। नबी पाक दा मैं फतवा देन लगा ऐस कुरान च भाई वकास अल्लाह पाक ने बड़ियां ऐतां उतारियां ने। ऐस कुरान च अल्लाह ने सब तो वड्डी ऐत, जरा पहला सपारा दूजा सपारा तीजा सपारा तुसी पढ़ते रहंदे, कड्डो पूरे कुरान च मैं फतवा देना है। एडी वड्डी ऐत अल्लाह ने कुरान च उतारी नहीं, जेड़ी लैन देन ते तहरीर के मामले च उतारी। कुरान हाथ च लैके कह रहे हैं अल्लाह ने सब तो वड्डी ऐत जेड़ी उतारी है ना, वो मुआदे ते उतारी है कि जो लैन देन करना तहरीर कर लो। आज कितने मुसलमान ने इत्थे अदालतां 'च लिखिया आंदा है, इन्हां दे वड्डियां दी इत्थे ज़मीनां उत्ते लिखिया आंदा है बवक्ते ज़रूरत संद रहे। बोलो बवक्ते ज़रूरत, ये सरकारी कागज़ां लिखिया आंदा। अल्लाहु अकबर लफ्ज़ बड़ा वड्डा है। यहूदी कहंदा वखाओ, नबी पाक ने वर्का वखा दिता, आ लिखिया तेरा मुआदा है, इन्हों पैसे देने नहीं। कहंदा मैं मुआदा नहीं जानदा। ला ईमान अले मन ला अहद लहू, ओदा ईमान नहीं जिदा वादा कोई नहीं। वाज़कुर फिल किताब इस्माइल इन्नहु कान सादिकल वाद व कान रसूलन नबिय्या। नबी वादियां दे सच्चे, नबी वादियां दे सच्चे। भाई वकास होना जो मस्जिद में जगह दी होएगी, इत्थे लोगों ने क्या होगा छड्डो परा एडी कीमती जगह ये तुसी मसीत नूं देन लगे जे, ये वेच के पैसे बनाओ कारोबार करो। पर इन्होंने क्या नहीं, असां अपने भरा दी आखरत वास्ते काम करना है। ये जिगरे वाले बंदे काम करते हैं, अल्लाह नाल प्यार रखने वाले बंदे काम करते हैं, अल्लाह नूं प्यारे बंदे काम करते। इन्हां दी वालदा बड़ी नेक खतून, लफ्ज़ बड़ा वड्डा जरा सुनिया जे लफ्ज़ बड़ा कीमती कहन लगा है, हल्ले बन ला जरा ध्यान नाल। यहूदी आकड़ गया, यहूदी गर्म होंदा गया, मेरा मुहम्मद नरम होंदा गया। एक मैं कारी तेनू गल समझावां जुमे च, आ जड़े मीर महमदी ते सत्तो की ते आ जड़े वकास होनी ना, एक घड़ी दी घड़ी गुस्से दे भैड़े बंदे ही इन्हां दे दिल साफ ही। मैं मीर मुहम्मद वाले ना बड़ी देर वरत्या है, मूँह दे कौड़े दिल दे साफ बंदे। और मूँह दा कौड़ा बंदा रखना चाहिए बेली, ढिड च कोड़ रखने वाले नूं बेली रखना। तो किसी टाइम वकास लिफ जाए, किस टाइम कारी अरशद आलम लिफ जाए, ये मस्जिद नूं क़यामत तक भाग लगे ही रहणगे इंशाअल्लाह। आज जिन्ने तुसी बैठे मेरी नसीहत ते अमल करया करो। वेखो मौजू मेरा कोई है ते मैं गल कोई भी होवे विच ऐड कर देना मुआशरे दी सलाह, ताकि मेरे नबी दे वाकया च सानू कोई सबक मिले, सानू नबी च इबरत मिले। कमली वाल ने फरमाया यहूदिया मैं वादे ते पक्का है, पैसे तेरे देने ने ते जरूर देने ने ते लाजमी देने ने। ते कमली वाले महबूब ने फरमाया, मेरे नबी ने फरमाया कमली वाले महबूब दुहा दा चेहरा लैके, वल्लैल दियां जुल्फां लैके, माज़ाक दा कज्जल लैके, वो दुहा दा मुखड़ा लैके, वल्लैल दियां जुल्फां लैके आए ने। साडे वर्गा जिहदे कोल धार ले ले ओदी दुकान छड़ जांदा है, ओदा महल्ला छड़ जांदा है, ओदी दुकान अगों नकाब करके नज़ीर भी नज़ीरा बन के लंघ जांदा है। सच्ची गल कर रही और बोलो लंघदे ने कि नहीं? इंज नकाब किया होंदा बंदियां लंघ जांदे, भी अगला आखे करे बीबी लंघदी पई, ये नहीं पता 2000 देने वाला डाकू लंघदा पिया है। सच्ची गल कर रहे हैं।
ओए हेरा फेरी छड़ दो रब रहमतां बरकतां ठा लैंदा जिथे नीयतां दे विच खोट होवे ओ चुगा खैर नाल नहीं वसदा जिथे विच भरावां दे फोट होवे रब कदी भी नहीं उथे कर्म करदा जिथे वसदा नित दा सोट होवे उस आवाज विच न भाव नहीं हुंदा जिथे गल गल नाल चोट होवे अल्लाह रहमतां ठा लैंदा है बरकतां ठा लैंदा है बोलो यहूदी गरम हुंदा गया उच्ची बोलो यहूदी गरम हुंदा गया मेरा मुहम्मद जेड़े नबी पाक दे गुलाम ने बोलो बाकी साढ़े परौने ने मैं वेखना नबी पाक वास्ते किन्ना बोल दे यहूदी गरम हुंदा गया मेरा मुहम्मद तुसी नहीं होना तुसी नरम नहीं होना तुसी नहीं नरम होना तुसी हर एक ना गरम होना है सही गल कर आ इत्थे मसीह तो जुमा पढ़ के निकलना ना ते किसी दे पैर ते पैर आ गया अन्ना आया ले ये ना जुमा सुनिया और जुमे दा ते मतलब है जो सुनिया दे अमल करे ले मा तकूलूना मा ला तफालून जेड़े कहंदे कुछ ते करदे कुछ अल्लाह क़यामत नूं दी ज़बानां कट देवेगा अल्लाह कहेगा इधर आए ना पढ़े कुरान ते अमल ना करे जड़ा रब हाविया दोज़ख पाना है पीर वारिस शाह ने अपनी हीर च लिखा है पढ़े कुरान ते अमल ना करे जड़ा रब हाविया दोज़ख पावना है कुरान को आम किताब सब तो उच्ची किताब है कहो सुभान अल्लाह मैं जुमला कवांगा लको सुनने वाला अजीज़ा ने मन मेरे इमाम आली मुकाम दे नाना पाक नु मानने वालों यहूदी गरम होंदा गया मेरा मुहम्मद यार अपने नबी दा नाम लैके ना जरा जुमे च रौनक ला दो जरा इस मस्जिद च इस बस्ती च अल्लाह दी रहमत बरसे मैं मदीने आया है मैं तो वो जगह वेख के आया ना जिथे मेरे नबी ने यहूदी नाल मुआदा कीता सी ते जरा मिल के यहूदी गरम हुंदा गया मेरा मुहम्मद नरम हुंदा गया मेरे नबी दे पिछले आउंदे गए यहूदी गरम हुंदा गया मेरे नबी दे यार गरम हुंदे गए ते मेरा मुहम्मद साथियां नूं वेख के नरम हुंदा गया और चुंगी अमर सिद्धू वालिया तेरे पिछले आवन लड़ाई हुंदी होवे ते आउंदिया बावां नहीं आ सुनिया जाए जरा मुसलमानों दा करदार यार इश्तिहार इत्थे रहन दो गल सुनो प्लीज इंज करके ते जो करो बाद चो कर लांगे इंज करके बावां टंग दे आउंदे ने विकास जरा सुनी गल बड़ी वड्डी तेरे को परे आउंदियां नहीं दियां तू याद रखना है बंदे लड़ते होंगे ने पूरा ही बावां टांगते ने पुछया भी नहीं गलती किदी है फड़ ला जान ना देवी ए मुसलमान जी ना पुछया ज्यादती किदी है ना पुछया धक्का किदा है कुछ नहीं ना पुछया यहूदी गरम है नबी दे यार भी गरम हो गए और तेरी ऐसी दी तैसी तू होवे कौन साडे नबी नूं इत्थे बिठाउण वाला तू डकिया क्यों है मेरे नबी होर नरम हो गए आप फरमांदे ने परेशान ना हो जिदे पैसे देने होवन उहदे नाल अखां नहीं कड्डी दियां उच्ची बोलो जिदे पैसे देने होवन उहदे नाल अखां नहीं कड्डी दियां ते सहाबी परेशान हो गए भी असी नबी पाक दी महत विच आए हजूर सानू ही कहता भी नरम हो जाओ एक यार बड़ा वड्डा चौधरी तुम्हें यार मुबारक हो उमर इब्ने खताब आया खुदा से मांगा था मैंने दुआओं का जवाब आया पढ़ेंगे नमाज काबे में रोके जिसे मैं ताकत हो उड़ा दूंगा मैं सारी उनका कुफर का जो नवाब आया पढ़ेंगे नमाज काबे में रोके जिसे मैं ताकत हो सारे पढ़ो पढ़ेंगे नमाज जिदा काबे च नमाज पढ़ने जी करदा हथ खड़े करो जरा मैं तो पढ़ आया ना फिर जाना इंशाअल्लाह सारे मिल के पढ़ो पढ़ेंगे नमाज
یار کعبے دا لفظ ذرا مسجد چ گونجے مینوں سکون ملے سارا مل کے اوے پترو تساں سارے اچھی پڑھنا ہے پڑھیں گے نماز روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا ہاتھ کھڑے کر کے کہنا تمہیں یار مبارک ہو عمر ابن ہر مسجد نے ایک چودھری دی لوڑ ہے جی میں ساڑی مسجد نو چوری وقاص صلاح دیتا ہے کیونکہ بگڑیاں تگڑیاں نو بندے سدھے کرن لی اللہ نے اپنے بندے رکھے نہیں وہ بھی چودھری عمر سی کہن لگے سونیاں جی اجازت ہوئے اے یہودی دی میں تاؤں لا دے وہاں انہوں نانی یاد کرا دے وہاں کمری والے نے فرمایا عمر مینوں تیرے تو امید نہیں سی تو انہوں نہیں سی کہنا کچھ مینوں آن کے پوچھ دا سونے دے پیسے دینے نے کہ نہیں ہائے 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 اوے انج دا سونا نبی لب سکتا ہے انج دا رحم والا نبی لب سکتا ہے سارے پچھلے آگے اوے بولو ایتھے منڈے دو لڑدے ہون تے چوری وکاس تے 5-7 بیلی مگروں رل جن مینوں نہیں امید بھی ہو جا کے 2-4 ٹھوکن آج کل تے رواج بنیا ہے ایک بندہ دوجے نو آہ دیندہ ہے تو ٹھوک دیں تے میں آکھاں گا ہوئے آج کل تے رواج آج کل رواج بولو بزرگو انج ہو رہا کہ نہیں ہو رہا 2-4 بندے پہلے ٹھوک لیں دینے تے پنجوان کے آندہ ہے وہ چالے معافی منگو پہلے دا بیڑا گرک کر لیا ہے ہونے تو معافی منگو اوہ ہو رہا انج کہ نہیں ہو رہا بولو اچھا بھی تسی ماندار دسو ناصر مدنی جمعہ پڑھاندہ ہے معاشرے دی کھچائی کردہ ہے کہ نہیں کردہ میں واقعات نہ گل جوڑنا ہے جنہ واقعہ بیان کرنا ہے واقعہ نہ گل جوڑ کے لوکاں دی اصلاح کرنا ہے ہائی نبیان دے سردار نے فرمایا عمر تینوں مینوں پوچھنا چاہیے سی سونے دے پہ دینے کے نہیں میرے نبی دے یار چپ ہو گئے یہودی گرم ہو گیا میرا محمد نرم ہو گیا آپ فرماندے نے یہودیا پیسے لینے تیساں دینے نہیں میرے یار گرم بولنے نے انہوں میں چپ کراتا ہے کی کرنا ہے آندہ ہے عمر بڑا وڈا چودھری بنیا کرنا ہے جے چیتا نبی دائیں تے پلیوں دے دے حضرت عمر کی کہندے نہیں وہ تو سانو ویکھیا ہی نہیں گا مینوں کیا ہی پلیوں دے دے اسی تے اس نبی دی خاطر مکہ چھڑی پھرنے ہاں کہندے نے تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اچھا بھی ایک گل یاد رکھنا اے شعر میں پڑھا نا چس نہیں تسی پڑھو چس نہیں سامنے یہودی ہوئے ادھر مصطفیٰ ہون ایتھے عمر کھڑے ہوئے ادھر مال پیا ہوئے تے یہودی کہے اپنے نبی دی خاطر پہ دے حضرت عمر کہنا کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا اور یہ جان بھی تمہاری ہے اقرا سارے لذت لے کے پڑھو کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے پڑھو یہ دل بھی اچھا یار نعت رسول پڑھن لگیا جی تانوں کوئی ٹیکس آوے تو میں پڑھا چونگی والے تسی ممی ڈیڈی نہیں جے اور پرا ڈیفینس چ ممی ڈیڈی ایتھے سارے ماں دے دودھ والے نے ادھر ڈبے والے نے تے ہن میں ویکھنا ایتھے ماں دے والے کنے تے ڈبے والے کنے تہاڈی باج نے دیکھنا ہے یہ دل بے ہے اور یہ جان بھی ہے قربان دل و جان میں کیا چیزیں ہماری ہیں
یہودیا سانو کیا ہی اپنے نبی تو پیسے دے دے تے جڑے والے قاری صاحب ادھر آپ اترے کیا اے قاری صاحب دا بیٹا ہے میرا چان میں شیر سمجھاؤں لگا ہے ہن واریاں نے جانا نالے مال دیتے نے پھر اللہ نے بھی رتبے کمال دیتے نے صحابہ واریاں نے جانا نالے مال دیتے نے پھر اللہ نے بھی رتبے کمال دیتے نے اے بچے میں تاد کھڑا کیتا توجہ میرے والکاری صاحب زن زر زمین لوگ کس کام دی زن زر زمین لوگ کس کام دی انہاں جگران دے ٹکڑے بھی باہر دیتے نے اور نبی پاک تو صحابہ نے پتر وار دیتے نکے نکے پتر مصطفیٰ تو وار دیتے حضرت عمر نو نبی پاک کہندے نے یہودی نو کھجوراں دے دے تے سرکار کہندے نے عمر ایک توڑا ود بھر کے دے دی کہندے سونیا صدقے جاواں تہاڈی مہربانی تو نالے انہیں سانو گھاٹا دیتا ہے نالے انہیں وعدہ توڑیا ہے نالے انہیں بےزتی کیتی نالے اسی انہوں ود دئیے میرے نبی آندے نے عمر فائدہ ہے دے چیئے جڑی انہوں تمکی لائی ہے صاحب ایتھے برابر کر لا نبی پاک کسے نو تمکی دینا بھی پسند نہیں کر دے تے ساڑھے نمازی لار پڑھنا اے مسیحتے موہ تے پھر دے تو باہر آ سچی گال کر رہے اے مسیحتے موہ تے پھر دے اللہ ایک بندہ نا مسیحتے نماز پڑھ لا پیا وہ بہت چنگا لڑاکا سی ایک دنوں دی نمازیاں لڑائی ہو پی انہوں آندہ ہے کی ہویا میں داڑھی رکھ لی ہے میں ہوئی ہیں واہ بھائی واہ انہوں آندہ کی ہویا داڑھی رکھ لی نماز پڑھ لا پیا تو باہر آ تین مت داستا میرے تے انہیں پرچے نے ایک تیرا بھی کر لمانگا انہیں کہا کہ تیری خاطر بھی کرا لوں میرے وہ بندہ ملے آندہ مولوی جی میں تے چوپ ہو گیا یہ دی نماز کس طرح دی ہے میں انہوں کہا انہوں میں سمجھاؤں تقریر چے وہ اے تاڑنوں جی میں واقعہ سنایا ہے نا اللہ دی قسم ممبر تے کھڑا ہے انج واقعہ سنایا ہے وہ بندہ جمعے چ رو رہا سی تے جناب بعد چو ملیا تے اندہ مولوی جی آج میں نو سمجھ لگ گئی کہ مصطفیٰ تے کسی نو تمکی دینا بھی پسند نہیں سی کرتے وہ قسمیں دی دا ذریعہ بن گیا آئی کنے بندے وعدہ کر دے جے اب منڈے تھوک دے صاحب نہ تمکیاں لاؤں دے ارے منڈے پڑھا کونے نا ایک کالج بیٹھے ہونگے منڈے لڑن گے تو آج باہر آ اور بولو کہندے نے کہ نہیں کہندے اور تمکی نہیں لانی آج میں تانو دس دماں آج جڑا لفظ میں تانو دسن لگا ہے گورنمنٹ دے قانون چ سب تو خطرناک بندہ ہوئے جڑا للکارا ماردا ہے اچھی بولو جڑا آ لکھیا نہیں ہوندا ایف آئی آر چ اینے ہانگڑا ماریا ایک پولیس والے نے مینوں گل سنائی آندا مولوی ساڈے کول آ گئی تفتیش او دے چ نا 80-90 سال دی مائی اہی 57 چ رکھ دتی پولیس والے میرے بڑے بیلی نے کہندہ جج تے وکیل پڑ کٹھے تانوں سمجھاؤن لگا انہوں پلے بن لیا جے وہ پولیس والا مینوں کہندہ مولوی جج تے پولیس والے نا اکٹھے سی اوتھے عدالت انہیں کہا ادھر آ تفتیشیا آرو ادھر آ وہ آرو آ گیا سامنے انہیں کہا وکیل تے جج ہو گئے ایک پیج تے انہیں کہا بھئی مائی کتھے لڑ سکدی ہے 57 تو مائی پاتی منہ چ دے دند کوئی نہیں بولن جوگی کوئی نہیں ترن جوگی کوئی نہیں تے 80-90 سال دی مائی تے تو پاتی ہے پرچے چ 57 چ سانو دکھ ہے جج بھی مائی نال ہو گیا وکیل بھی مائی نال تے پولیس والا ایک پاسے کھڑا انہیں کہا جناب جڑا کم مائی نے کیتا وہ کسے بھی نہیں کیتا انہیں کہا کی کیتا ہے انہیں کہا جناب لڑائی ہونی نہیں سی بس جدہ دوے پارٹیاں سامنے آئیں مائی کو بولیا نہیں جاندہ تریا نہیں جاندہ اٹھے آندھی انہیں ہاتھ دے شارنا کیا پھڑ لو ہاں جی اوہ گھر سنو اینا مجمع بیٹھا ہے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو جڑا بندہ ہانگرہ ماردہ ہے قرآن دی ناس سے والفتنہ شدو من القتل اللہ اندہ فتنہ قتل تو بھی بڑا گناہ ہے جڑا کسی نال فساد پوا کے قتل کرا دے اچھی بولا فساد پوا کے قتل کرا دی اور بولا مائی اینج نہ کر دی تے منڈیا لڑنا ہے او مائی نے بس سارا کیتا ہے آج وعدہ کرو جمعے کیسی کدی کسی نے شار نہیں دینی چکو جمعے چاہ چکو ذرا پتہ لگے ناصر مدنی آیا میرے چنہ نے ہاتھ چک لے نے لاو یو اللہ برکت دوے قسمیں دل جت لیا او یہودی نے پیسے لے لے نبی پاک نے یار کلو پہے دوائے ایک گٹو واد دوایا جڑی تمکی لائی سی اچھی بولا جڑی ایک گٹو واد دوایا تے نبی پاک آندے نے عمر
ਇੱਥੇ ਬਦਲੇ ਚੁਕਾਣੇ ਸੌਖੇ ਨੇ, ਉੱਥੇ ਬਦਲੇ ਚੁਕਾਣੇ ਬੜੇ ਔਖੇ ਨੇ। फिर तवज्जो लगे आखिरी लफज नहीं, मैं फैसलाबाद 3 बजे खिताब करना सी जाके, अल्लाह पाक ने बारिश पाई, जुमा लेट हो गया। हल सुन लो ना, मैं कारी साहब नूं मना भी कीता सी, मैं खाना नहीं खाना जुमे तो बाद 1 मिनट में निकल जाना है, पर अल्लाह दियां मर्जियां ने। एक गल सुनिया जे ध्यान नाल, बड़ा वड्डा जुमला है। मगरब वाले भी दर्स, इशा वाले भी दर्स, 3 जलसे ने मेरे उस तरफ, ते मैं चाहना सा कि मैं टाइम नाल पहुंच जावां। अल्लाह पर सुनने वाला है। मेरी बीवी मैनू कल कह रही सी, अब जी दुनिया दे उत्ते तुसी अज जलसे ते नहीं जाना। मैं आख्या मैं जाना है पेशी वाले। मैनू लगा वो चिड़ नाल कह रही सी जाना भी, मैं इन्ने दिनों बाद आया। अल्लाह पाक सेहत वाली जिंदगी देवे मेरी बेगम ने। मौलवी तबलीग ते मैं सुनाना, मैं सुना देना। मेरा बच्चा कसूर तो आया, सुल्तान नाम है ना, कहता जी नात सुना दो, मैं सुनाना। कहता शाना रहमान दियाँ लफज पिछले जुमे में सुनाई सी इत्थे जदों आए। बड़ा वड्डा जुमला सुनिया जे ध्यान नाल। अल्लाहु अकबर अल्लाह। नबी पाक कहंदे ने यूदिया राजी है, पैसे तेनू मिल गए, मैं जावां। हाय हाय हाय, सदके जावां, पैसे दे के भी पूछ रहा मैं जावां। और फिर कहो है हाँ, कमली वाले महबूब दी बारगाह चत बन के यूदी खड़ा हो गया। दा सोनिया मुआदा तोड़ना एक बहाना सी, ताडे कदमां विच अपना ठिकाना बनाना सी। हाय हाय, मुआदा तोड़ना एक बहाना सी, ते ताडे कदमां च जन्नत विच अपना नबी ठिकाना बनाना सी। मेरे नबी ने फरमाया खैर आंदा सोनिया मैं यूदियां दा आलम है, मैं पहलियां किताबां पढ़ियां ने, उहदे विच लिखिया सी जेड़ा मुसलमानां दा आखिरी नबी है ओनू गुस्सा आंदा ही नहीं, जेड़ा मुसलमानां दा आखिरी नबी ओनू गुस्सा आंदा ही नहीं। आंदा सोनिया मैं मुआदा तोड़िया, मैं नरम नहीं होया, तुसी नरम हुंदे गए, मैं गरम हुंदा गया। ताडे बेली आउंदे गए, तुसी नरम हुंदे गए, तुसी अपने यारां नूं भी नरम करदे गए, तुसा पैसे भी दे दिते, धमकी दा जवाब भी दवा दिता, थैला भद भी दवा दिता। सोनिया तुसी गरम नहीं होए, मैं गरम हुंदा गया। मैं इस नतीजे तक पहुंचिया है जेड़ा नबी नूं गुस्सा नहीं आया, वाकई अल्लाह ने आखिरी नबी मुहम्मद मुस्तफा नूं बनाया है। कहंदे तुहानूं ते गुस्सा आया ही नहीं। आंदा जनाब कलमा पढ़ाओ, मुसलमान कर लो। क्यों एक मैं ही नहीं उन पर कुर्बान, सारे पढ़ लो। एक मैं ही नहीं उन पर कुर्बान है, वो ज़हरा का बाबा है, हसनैन का नाना है, हसनैन। इकरा नाते रसूल पढ़ो, अल्लाह तुहानू मक्का मदीना विखाए। वो ज़हरा का बाबा है, हसनैन का है, वो रब्बे दो आलम का महबूब ये गाना है, हाथ खड़े करके महबूब। ਉਹ ਯਹੂਦੀ ਨੇ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਮੁਸਤਫਾ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ। ਅੱਜ ਸਾਡੇ ਕਿੰਨੇ ਬੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕਿਸੇ ਦਾ ਧਾਰ ਦੇਣਾ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਚੁੱਕ ਤੇ ਲੈਣਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹਦੀ ਕਬਰ ਲਾ ਕੇ ਵੀ ਜਾ ਕੇ ਆਂਦੇ ਨੇ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਲੈਣੇ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਵੀ ਜਾਂਦੇ ਨੇ। अल्लाह एक पठान मेरा दोस्त वो मैनू गल सुनाता, कहता हम पठानों में रिवाज है, हम कहते हम कब्र से हड्डियां निकालने के कर्जा नहीं छोड़े। किन्ना मजमा बैठा जो वादा करो क्या जिदा कर्जा देना हो फोन ते राबता भी रखना है, वो दुकान ते भी जाना है, वो कोल सौदा भी लेना है, उन्होंने थोड़े थोड़े कटाउंदे भी रहना। उची बोलो उन्होंने थोड़े थोड़े। पर कई दुकानदार भी बेईमाना दे आई जी होंगे,
ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਨਾ ਵੀ ਇਹਨੇ ਮੇਰਾ ਦਾਰ ਦੇਣਾ ਹੈ, ਰਸ ਉਹ ਰਸਾਂ ਦਾ ਪੈਕਟ ਕਿੰਨੇ ਦਾ ਹੁੰਦਾ? ਮੈਂ ਤਾਂ ਹੁਣ ਖਰੀ ਵਾਲ ਲਿਆਂਦਾ ਨਹੀਂ ਕਦੀ। ਕਿੰਨੇ ਦਾ? 110 ਦਾ। ਪਹਿਲਾਂ ਸਲਾਹ ਕਰ ਲਓ। 120 ਦਾ ਆ ਮੁੰਡਾ ਦਾ 120 ਦਾ। ਚਲੋ ਜਿੰਨੇ ਦਾ ਵੀ ਯਾਰ ਤੁਸੀਂ ਦਫਾ ਮਾਰੋ, 120 ਦਾ ਰਸ ਲਾ ਲਓ। ਅਗਰ ਨਗਦ ਬੰਦੇ ਨੂੰ 120 ਦਾ ਮਿਲਦਾ ਹੈ ਨਾ, ਆ ਦੁਕਾਨਦਾਰ ਏਡੇ ਵੱਡੇ ਬੇਈਮਾਨ ਠੱਗ ਨੇ, ਇਹ ਜਿਹਨੇ ਧਾਰ ਲੈਣਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਦੇ ਨੰਬਰ ਲਿਖ ਦਿੰਦੇ ਨੇ, ਇਹਨੂੰ 130 ਦਾ ਲਿਖਦਾ, ਉਹਨੂੰ 130 ਦਾ ਲਿਖਦੇ। ਉਹ ਬੋਲ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿ ਲਿਖਦੇ? ਹਾਲੇ ਗੈਰ ਸ਼ਰਈ ਕੰਮ। ਜਿਹਨੇ ਧਾਰ ਲਿਆ ਉਹਨੇ ਅਗਲੇ ਮਹੀਨੇ ਦੇਣੇ ਹੀ ਦੇਣੇ, ਉੱਚੀ ਬੋਲ ਅਗਲੇ ਮਹੀਨੇ ਦੇਣੇ ਹੀ ਦੇਣੇ। ਤੇ ਮੈਂ ਫੈਕਟਰੀਆਂ ਦੇ ਮਾਲਕਾਂ ਨੂੰ ਵੀ ਕਹਾਂਗਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਬੇਈਮਾਨਾਂ ਦੇ ਆਈ ਜੀ ਜੇ, ਤਨਖਾਹ 15 ਦਿਨ ਲੇਟ ਦਿੰਦੇ ਜੇ, ਬੈਂਕ 'ਚ ਪੈਸੇ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਕੀ ਆਂਦੇ ਜੇ ਵਿੱਚ ਸੂਦ ਲੱਗ ਜੇ ਤੇ ਨਫਾ ਮਿਲ ਜੇ ਤੇ ਗਰੀਬ ਨੂੰ ਦੁਕਾਨਦਾਰ ਕੋ ਧੱਕੇ ਮਿਲਣ। ਕਿਤਨੇ ਨੌਜਵਾਨ ਨੇ ਜਿਹੜੇ ਧਾਰ ਲੈਣ ਜਾਂਦੇ ਤੇ ਦੁਕਾਨਾਂ ਵਾਲੇ ਬਿਸਤੀ ਕਰਦੇ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਤਨਖਾਹ ਨਹੀਂ ਹੈ ਜੇ ਆਈ, ਤੁਹਾਡੀ ਤਨਖਾਹ ਨਹੀਂ, ਚਲੋ ਕੋਈ ਸੌਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ। ਬੋਲੋ ਦੁਕਾਨਾਂ ਵਾਲੇ ਕਿੰਨੀ ਬਿਸਤੀ ਕਰਦੇ ਨੇ। ਦੁਕਾਨਾਂ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਗਰੀਬਾਂ ਦੇ ਹਾਲ ਤੇ ਰਹਿਮ ਖਾਓ, ਸੌਦਾ ਧਾਰ ਦਵੋ, ਪਰ ਵੱਧ ਨਾ ਲਾਇਆ ਕਰੋ। ਗਰੀਬ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਕਮਾਉਣੇ ਨੇ। ਬੱਚਾ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ, ਵਾਹ ਸ਼ਾਹਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ, ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ, ਵਾਹ ਸ਼ਾਹਨਾ ਰੱਬ ਰਹਿਮ, ਨਹੀਂ ਲੋੜਾਂ ਕਿਧਰੇ ਜਾਂਦੀਆਂ, ਕਿਵੇਂ 7 ਅਸਮਾਨ ਖਲਾਰੇ ਨੇ, ਕਿਵੇਂ ਜਗਮਗ ਕਰਦੇ ਤਾਰੇ ਨੇ, ਸੂਰਜ ਦੇ ਲਸ਼ਕਾਰੇ ਨੇ, ਕਿਵੇਂ ਕਿਰਨਾਂ ਚੰਨ ਨੂਰਾਂ ਦੀਆਂ, ਵਾਹ ਸ਼ਾਹਨਾ ਰੱਬ ਰੇ। ਉਹ ਸੁਣਦਾ ਕੁੱਲ ਫਰਿਆਦਾਂ ਜੇ, ਉਹ ਦਿੰਦਾ ਆਪ ਔਲਾਦਾਂ ਜੇ, ਉਹ ਪੂਰੀਆਂ ਕਰੇ ਮੁਰਾਦਾਂ ਜੇ, ਉਹਨੂੰ ਕੁਦਰਤਾਂ ਸੁਣਨ ਸੁਣਾਉਂਦੀਆਂ, ਵਾਹ ਸ਼ਾਹਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ, ਵਾਹ ਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮ ਦੀਆਂ, ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਬੈਠ ਪੁਕਾਰੀ ਜਾ, ਤੂੰ ਰੱਬ ਨੂੰ ਵਾਜ਼ਾ ਮਾਰੀ ਜਾ। ਉਹ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਬੈਠ ਪੁਕਾਰੀ ਜਾ, ਤੂੰ ਰੱਬ ਨੂੰ ਵਾਜ਼ਾ ਮਾਰੀ ਜਾ। ਉਹ ਸੁਣਦਾ ਕੁੱਲ ਫਰਿਆਦਾਂ ਜੇ, ਉਹ ਪੂਰੀਆਂ ਕਰੇ ਮੁਰਾਦਾਂ ਜੇ, ਉਹਨੂੰ ਕੁਦਰਤਾਂ ਸੁਣਨ ਸੁਣਾਉਣ ਦੀਆਂ, ਵਾਹ ਸ਼ਾਨਾ